آقا علیہ السلام نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ارشاد فرمایا کہ اے عبداللہ ایک آن والا زمانہ ایسا ہوئے گا کہ اس زمانے کے اندر لوگ اپنے گھرانوں آباد کرنگے تے اللہ دے گھرانوں برباد کر دیں گے۔ رب کائنات نے قرآن دے اندر بھی ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ وسعی فی خرابہا۔ رب کائنات نے پہلے سپارہ سورۃ البقرہ کے اندر ارشاد فرمایا اس سے بڑا ظالم آدمی کون ہو سکتا ہے؟ ممن منع مساجد اللہ، جڑا جناب اللہ دی مسجد تو روکے، لوگانو اللہ دے گھر دے اندر آن تو منع کر دے وے، اللہ دے گھر نو خراب کرے، این یذکر فی اسمہ، فرمایا اس واسطے کہ او دے اندر اللہ دا نام لیا جائے گا، اللہ دا ذکر مسجد دے اندر کیتا جائے گا، او جناب لوگانو منع کر دے جناب مسجد دے اندر نہ جاؤ، اوتے جناب اختلاف ہے، اوتے جناب کدے سنی بابی دا اختلاف ہے، کدے جناب کسے بات دا اختلاف ہے، کدے جناب دنیاوی گلاں نے اس واسطے نہ جاؤ، مسجد دے اندر نہیں جانا، کسے بھی طور طریقے دے نال لوگاں نو اللہ دے گھراں تو دور کرے گا، اللہ دی مسجد تو دور کرے گا۔ اللہ کریم نے فرمایا اس کائنات دے اندر سب تو بڑا ظالم آدمی او ہے جڑا اللہ دے گھر تو لوگاں نو روکے، اور ارشاد فرمایا رب کائنات نے وسعی فی خرابہا، کوشش کرے مسجدہ دے اندر خرابی ڈالن دی، مسجدہ نو خراب کرن دی کوشش کرے، کدے جناب مسجد دا ماحول خراب کر دے وے، کدے جناب مسجد دے اندر آ کر کے گندگی پھیلائے، کدے جناب مسجد دے اندر مٹی گٹا لے کر کے آئے، کدے جناب کسی بھی طور طریقے دے نال مسجد دی فضا نو خراب کرن دا ارادہ کرے۔ رب کائنات نے قرآن دے اندر ارشاد فرمایا سب تو بڑا ظالم آدمی ہوئے جڑا اللہ دی مسجدہ نو خراب کرے۔ السلام دے زمانے دے اندر مدینہ طیبہ دے اندر ایک حبشن عورت ہر روز آئے اور آ کر کے مسجد نبوی دی صفائی کر کے جائے، ہر روز مسجد نبوی دی صفائی کرنے والی ایک حبشی عورت ہر روز آ کر کے صفائی کر کے جائے۔ ایک مرتبہ جناب اس نے صفائی کرنا چھوڑ دیتی، ایک دن بھی گزریا، دو دن بھی گزرے، دو چار دن تو بعد اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے صحابہ دے اندر ارشاد فرمایا کہ اے صحابہ فلاں حبشیہ عورت جو مسجد دے اندر صفائی کریا کرتی سی میں نے کچھ دن تو عورت نظر نہیں آ رہی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کچھ دن ہی گزرے نے اس عورت دی وفات ہو گئی، وہ عورت جناب دنیا فانی تو رخصت ہو گئی، یا رسول اللہ تو نے تک ایسا پیغام اس واسطے نہ پہنچایا، او جناب ایک حبشیہ عورت او دی وجہ تو جناب جناب نو اسا کیوں تکلیف دئی ہے، اس واسطے یا رسول اللہ صحابہ نے اودا جنازہ پڑھیا، اس تو بعد جناب اس نو قبر دے اندر دفن کر دیتا۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا جیڑی عورت اللہ دے گھر نو آباد کرنے والی، جیڑی عورت اللہ دے گھر نو صاف کرنے والی او کوئی عام عورت نہیں ہو سکتی، عام عورت نہیں ہے۔ آؤ نمی نوری قبر دی اوپر لے کر کے جاؤ، کتنی جناب نسبت والی عورت ہے، کتنی قسمت والی عورت ہے جس دی جناب قبر دی اوپر امام الانبیاء ارشادہ مہمان اس دی قبر دی اوپر جانوان سے تیار ہے۔ صحابہ جناب چل پہ آقا علیہ السلام دنال، حضور علیہ السلام چل دے اس حبشیہ عورت دی قبر دی اوپر پہنچے اور جا کر کے جناب اپنے دست رحمت نو اٹھایا اور دعا کی تھی یا اللہ اے عورت اج تک تیرا گھر صاف کر دی رہی ہے، مولا تو اے دی قبر نو پاک تے صاف فرما دے، یا اللہ تو اے دی قبر نو صاف کر دے، یا اللہ تو یہ قبر نو جنت دا باغ بنا۔ کتنی جناب خوش قسمت اور صاحب ہے جڑا مسجد دی صفائی کرنے والا، مسجد نو آباد کرنے والا، مسجد دیاں چٹائیاں بچھانے والا، مسجد دا وضو خانہ صاف کرنے والا، مسجد واش روم صاف کرنے والا۔ کتنے بھی بڑے بڑے اولیاء اکرام نے انہاں دی تاریخ نو پڑھ کے دیکھ لو، انہاں دی تاریخ دے اندر اے بات ضرور کسی نہ کسی مقام تے سانو ملے گی فلاں بزرگ نے جناب فلاں مسجد دی صفائی کی تھی، اللہ نے ولایت عطا فرما چھوڑی۔